ایہہ بھائی جان کنے وجے سٹارٹ کردے کم۔ واہ، کیا میوزک ہے! تھوڑا جیہا، تھوڑا ڈانس ڈونس کر لو نال۔ السلام علیکم۔ پنجاب سپیشل ویکھن والے سارے ویراں نوں ساڈے پاسوں خوش آمدید۔ قصور پورے پاکستان دے وچ کھانیاں دی وجہ توں مشہور ہے تے قصور دے وچ کیہڑے کیہڑے کھانے ملدے نیں، ایہہ بخوبی سارے دوست جاندے نیں۔ فرائی فش جیہڑی ہے، اوہ وی مشہور ہے پاکستان دے وچ۔ قصور دا جیہڑا فلودہ ہے، اوہ وی بڑا مشہور ہے۔ تے جیویں دنیا بھر دے وچ موٹو پتلو مشہور نیں نا، اوسے طرح ہی جناب موٹو پتلو جیہڑی شاپ ہے نا قصور دے وچ، ایہہ وی مشہور ہے۔ تے اج انشاءاللہ اسی تہانوں ایہناں دے فوڈ جیہڑی نا، کافی ایہناں دیاں چیزاں نیں تے اسی تاں انشاءاللہ کھاواں گے ایہناں کولوں موٹو پتلو سینڈوچ، جیہڑا بہت فیمس ہے تے مزیدار وی ہے تے لوک اوہنوں بڑا پسند کردے نیں، دوروں دوروں لوک آ کے کھاندے نیں۔ اور انشاءاللہ کھاواں گے تے اوہناں دے بناون دا سٹائل تہانوں چیک کرواواں گے۔ ایہہ بہت پرانی دکان ہے موٹو پتلو فوڈ پوائنٹ قصور دے وچ۔ بازار ہے جیہڑا نا مین بازار، دھوڑکوٹ دا بازار ہے۔ اگر تسی کھانا چاہو تے ایتھے آ کے کھا سکدے جے۔ ایہہ ساری جیہڑی ریٹ لسٹ وی ایدھر لگی ہوئی، مینیو سارا باہر ہی ڈسپلے کیتا ہویا ہے۔ تے ایہدے تے ذرا نظر مارنا کیمرہ مین، ایہہ وی ذرا وکھانا دوستاں نوں۔ ایہناں مزید ہن جناب نال باربیکیو والا وی کم شروع کر دتا ہے۔ فاسٹ فوڈ پوائنٹ دا مینیو سارا ایتھے لگا ہویا، ٹکا بوٹی، چیز بوٹی، لیگ پیس، چیسٹ پیس، اسے طرح چکن کباب، بیف کباب، موٹو پتلو کباب، ایہہ وی سپیشل کباب جے وی کھان والا ہے۔ تے ایہہ ساریاں چیزاں مینیو لگا ہویا ہے۔ تے اسی ہن تہانوں چل کے وکھانے آں، اودھر اسی آرڈر دتا ہویا ہے سینڈوچ دا، نالے کھانے آں تے نالے تہانوں وکھانے آں۔ اسی اک ہی کھاواں گے جی، کیونکہ رات نوں کھانا وی کھانا ہے۔ لو جی۔ ایہہ بھائی جان کنے وجے سٹارٹ کردے کم۔ واہ، کیا میوزک ہے! تھوڑا جیہا، تھوڑا ڈانس ڈونس کر لو نال۔ بھائی جان، کنے وجے سٹارٹ کردے جی کم؟ بھائی جان، 3 وجے ہوئی نا شروع کم۔ تے 3 وجے توں لے کے رات لیٹ نائٹ تک؟ 1 وجے تک۔ 1 وجے تک۔ ایہہ کیچپ وکھا، سپیشل کیچپ۔ ایہہ وکھاوو ذرا، ایہہ تیار ہو رہیا ہے۔ ایہہ سینڈوچ لگ رہیا ہے تے ایہدے وچ جیہڑا نا کنیاں چیزاں پیندیاں نیں، اعلیٰ قسم دا سیلڈ بناندے نیں۔ ایہدی کٹنگ بڑی پیاری کردے نیں، ایہہ ویکھو۔ نالے بھائی دی سپیڈ چیک کرو۔ ایہہ اچھے والی مایونیز، کالی مرچ تے کی کیچپ۔ ایہہ تیار ہو گیا جی۔ ایہہ بالکل ایہہ سٹارٹ کر رہے نیں، نہیں تاں ایتھے کافی زیادہ رش لگیا ہوندا ہے۔ تے اسی وی جلدی جلدی آ گئے آں تاکہ اسی لیٹ نہ ہوئیے، جلدی سانوں مل جاوے۔ ایہہ بھائی وی کھا رہے نیں۔ سانوں کھان دیو بابا جی، اسی تہاڈے نال دے آں۔ ہاں جی، ایہہ تیار ہو کے آ گیا جی بھا جی۔ اپنے حصے دا کھایا جی۔ ہاں جی۔ ہاں جی بھائی جان، ٹھیک ہے۔ ایہہ تاں دھواں نکلدا پیا۔ گرم نیں نا ہالے۔ چلو ٹھنڈا ہو لین دیو جی، کتے منہ نہ سڑا لیا جے۔